ہو وس ساون دیا بدلا، وسیں کر کر ہلے، میرے دل دے پروہنے کدھرے جان نہ کلے۔ سجن نت پردیسی، اسیں رہ گئے آں کلے۔ اساں دکھ سکھ سارے اوئے اپنی جندڑی تے جھلے۔ ہو وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا، وسیں وچ وے کماداں، ماپے منگدے دعاواں، ہون نیک اولاداں، ماپے منگدے دعاواں، ہون نیک اولاداں۔ خدمت کردے نیں جیہڑے، اوہ پاؤندے نیں مراداں۔ جدوں ٹر جاندے ماپے، پچھوں آؤندیاں نیں یاداں۔ جدوں ٹر جاندے ماپے، پچھوں آؤندیاں نیں یاداں۔ وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا، وسیں اتے وے رکھاں، ڈولا آ جائے چھیتی، پئی شرینیاں میں سکھاں۔ تینوں ہور بتھیرے، سانوں تیریاں نیں بھکھاں۔ اکھاں تیرے نال لا کے اوئے جند پالی وچ دکھاں۔ اکھاں تیرے نال لا کے اوئے جند پالی وچ دکھاں۔ وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا، وس اوئے ساون دیا بدلا۔ چھٹ پین پرنالے، کپڑے بھج گئے نیں تن دے، دل نوں لگے نیں پالے۔ کٹاں کالیاں نیں چڑھیاں میرے آل دوالے، کٹاں کالیاں نیں چڑھیاں میرے آل دوالے۔ جند ڈولدی میری اوئے کیہڑا آن کے سنبھالے، جند ڈولدی میری اوئے کیہڑا آن کے سنبھالے۔ وسیں ساون دیا بدلا، وسیں کن مانو کنیاں۔ ہاں جی، بولو، بولو۔ وسیں ساون دیا بدلا، وسیں کن مانو کنیاں، دکھ اوہناں نوں ہوندے، دھیاں جنہاں نیں جنیاں، دھیاں جنہاں نئیں جنیاں، اوہ گلاں کردے نیں بڑیاں۔ ہاں جی۔ وسیں ساون دیا بدلا۔ ایہہ جیہڑے باجوہ صاحب نے شعر سنائے نیں، ایہہ کوئی گاؤن نئیں، ایہہ حقیقت تے مبنی اوہ باتاں نیں جیہڑیاں ہر معاشرے دے وچ بیت رہیاں نیں۔ سنن آلیاں نوں انج لگے گا جیویں ایہہ گاؤن دی طرز چ نیں، لیکن نہ، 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 نہ۔ کیونکہ امین باجوہ صاحب اک بڑے نامور اپنے علاقہ دے وچ، یعنی سیالکوٹ دے ایریا چ بڑی اچھی پہچان رکھدے نیں اور باجوہ صاحب دا نعت دی دنیا دے وچ اک بہت اچھا نام اے۔ سو میں تہانوں ساریاں نوں آکھاں گا، اک واری فیر دوبارہ ایہناں شعراں نوں بریکی دے نال سنو، تہانوں سمجھ آ جائے گی کہ باجوہ صاحب نے جیہڑے ایہہ بول، ایہہ لفظ سنائے نیں، ایہہ گاؤن نئیں، ایہہ حقیقت تے مبنی باتاں نیں۔ اگر چنگیاں لگن، اگے شیئر لازمی کر چھڈیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔